ساڈے عیب بھی کھلن نہ دیوی ساڈے عیب بھی کھلن نہ دیوی لویں عیب فرید دے کجوے ہو لویں عیب فرید دے کجوے او تساں بھلیا دے او ہندوؤ او مودیا لیو تھوڑے وطن چی ساڑا او بابا ستا ہے جڑا 90 لاکھ کو پھڑکانا لائے او تروی ساڑے وارس نے ایتر ساڑا او بابا ستا ہے جیدہ آکھ دے سا ناشتہ لاہور جا کے کرانگے لاہور دے باپے نے کیا پھر لاہور چلا دیتے پا تینو نہیں پتا معین الدین اجمیری دا پیر ستا ہی روشن زمین راضی بیٹھے ہو اور فجر دی نماز کلے ہمیں پڑھنی ہے اچھا ماشاءاللہ یا میرا خیال ہے آپ پیدا نہ کریے صبح دی نماز آپ محفل علیہ دی ملا دئیے بھائی مجتبات مصطفیٰ سارے ماشاءاللہ پرا تسی رل کے نا جی لیکن جنازہ تے میرے پڑھے سارے دا ادا ہو جائے گا تھوڑے پڑھے شاہ صاحب تے میرا ادا ہو جائے گا لیکن اے فرض نماز بھائی تو نہیں پڑھیں گا تیری جگہ تے میں نہیں پڑھ سکتا میری جگہ تے کوئی اور نہیں پڑھ سکتا اے پلے بن لو حسینی ہے یاسی کملی آلے دے نوکر ہیں تے رج کے نوکر ہیں تے نماز ساڑی چھٹنی نہیں چاہیے انشاءاللہ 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 5 روپے ریٹ وضو داتے جدو سردیاں چڑھیاں نا تے نمازی ہو گئے کام مولی صاحب نے پوچھے انہیں کہ خیر ہوئے انہیں کہ ریٹ بتاؤ 5 روپے تے گزارا نہیں ہوندہ انہیں کہ وجہ انہیں کہ اگے پانی گرم ہوندہ ہے ہون پانی ٹھنڈے ٹھنڈ لگ دیئے ریٹ بتاؤ لیکن یاد رکھ اے نماز دے اندر تیرا پسینہ بھی نکلے آنا حدیث پاکی چاہندے اے پسینے دے قیامت علی دن وزن کیتا جانے جدہ شہیدان دے خون دا وزن ہونے نمازی تیرے پسینے دا وزن ہونے اللہ تعالیٰ تھوڑی ساڑی حاضری قبول کرے میں مرد مجاہد مرد کلندر غیرت مند پیر میری مجبوری حالانکہ میں پیر سواگ شریف دا مرید ہوں کوئی کتھے بھی کسے دی نسبت ہے ناز محبت ہے مرید جتھے بھی سننی ہے لیکن غلام ساری ہوتا ہے میں اے گل دے ہوتے غیرت مند مرد کلندر نصیر الدین شاہ رحمت اللہ علیہ دے کلام تے میں انہیں ہولی جی تھوڑا سنا دیاں گا فیصل آباد کسرت نال اسی انہوں دیاں گلہ میں سن دے سی تے واحد جنائی جڑا مجمع دے اندر کھری تے ستری گل کر دائی کسے دی تے جناب رلمی گل ہی کوئی نہیں پاہمیں کوئی پیر آگیا سامنے پاہمیں کوئی مولوی آگیا سامنے پاہمیں کوئی چودری صاحب آگئے انہیں کہ ہیں تے ہیں ماں محمد عربی دا غلام ماں گل سیدھی کرنی ہے جو سا کیا